الله الرحمن الرحيم إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. سفری صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزر کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اجدا خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے سماعت نبوت، یعنی کہ انبیاء کرام علیہ السلام دی اور حضور علیہ السلام دی سماعت مبارک دی طاقت، سننے دی طاقت. حاضرین محتشم، اللہ رب العزت اپنی ذات اور اپنی صفات دے حوالے لا شریک ہے. وہ دی صفات اور وہ دی ذات دے کوئی بھی ادا ہمسر نہیں. اللہ رب العزت نو سنن واسطے کنا دی ضرورت نہیں. وہ بغیر کنا تو سن دے، بغیر اکھاں تو دیکھ دے. مگر رب تعالیٰ نے اپنے خاص بندیاں اپنے مقربین یہ طاقت عطا فرمائی کہ رب تعالیٰ انہوں نے دور اور نزدیک تو یکساں ایک جیسا سنن دی قوت عطا فرما دے. اور اگر کوئی اس چیز دا انکار کرے تو وہ قدرت الہی دا انکار کر رہے ہیں کہ اللہ رب العزت اگر چاہے کہ اپنے دشمنوں بھی ایسی قوتاں عطا کر دے. نمرود نو اللہ کریم نے اتنی بڑی بادشاہت عطا کی تھی. فرعون نو رب تعالیٰ نے پوری روئے زمین دی بادشاہی عطا کی تھی. دجال دے بارے حدیث پاک کے چاندے کہ اللہ کریم انہوں اتنی قوت عطا کرے گا کہ وہ حکم دے گا تے بارش برس جاوے گی. وہ حکم دے گا تو زمین سبزہ اگاوے گی. وہ حکم دے گا تے لوگ مر جاون گے. حکم دے گا تے مردے زندہ ہو جاون گے. اپنی تلوار کے نال ٹکڑے کر کے تے ٹکڑیاں نو حکم دے گا تو ٹکڑے دوبارہ زندہ ہو جاون گے. حالانکہ دجال اوے جدے پیشانی تے متھے تے لکھیا ہوئے گا کافر، کاف فا را، او دے متھے تے کافر لکھیا ہوئے گا مگر رب تعالیٰ نو پھر بھی اتنی طاقت عطا کرے گا. تو جڑا رب فرعون تے نمرود تے شداد تے حامان اور دجال ورگے اپنے دشمنوں نو ایسیاں قوتاں عطا کر سکدا ہے.
وہ اللہ اپنے محبوبہ نو کیسیاں قوتاں تے کیسیاں شانہ عطا کردہ ہوئے گا. اور اگر دشمنان دے متعلق ایسیاں طاقتاں اور ایسی صفات دا انکار نہیں کیتا جا سکتا تو جڑے اللہ رب العزت دے مقربین اور او دے برگزیدہ نے پھر انہاں واسطے انہاں طاقتاں تے قوتاں تے صفات دا انکار کیویں کیتا جا سکتا ہے. قرآن مجید فرقان حمید کی آیت مبارکہ دا جز پڑھیا. رب تعالیٰ نے ارشاد فرمایا ان اللہ یسمع من یشاء، فرمایا اللہ جنو چاہے انہوں سنوا دے. یہ او دی شان ہے، وہ جنہوں جو چاہے او سنوا دے. وما انت بمسمع من فی القبور، فرمایا جڑے قبران دے وچ نے انہاں نو تسی نہیں سنا سکدے. ہاں جے رب چاہے تو انہاں نو بھی سنا دے. گرامی قدر حضرات، آج اساں بات کرنی ہے نبوت دی سماعت دی قوت دی. رب تعالیٰ نے اپنے خاص بندے انہوں ایک قوت عطا فرمائی کہ وہ دور تے نزدیک تو ایک جیسا سن دے. اسی دنیا دار عام انسان قریب دی چیز نو تے سن سکنے ہیں مگر دور دی چیز نو اسی بالواسطہ نہیں سن سکتے. ویسے اسی موبائل دے ذریعے ہونتے اے مسئلہ ہی حل ہو گیا نا کہ بندہ امریکہ جو بیٹھا ہوئے پاکستان کال کرے تو دی آواز بھی سنی جا رہی، گل بات بھی سمجھی جا رہی، درمیان چھ تار بھی نہیں، واسطہ بھی کوئی نہیں، بالواسطہ گفتگو ہو رہی ہے. اگر انسان سائنسدان ایسی ٹیکنالوجی بنا لوے تو انسان اتنی دور بیٹھ کے دوسرے دی آواز سن بھی سکتا ہے، سمجھ بھی سکتا ہے. تو جنہاں نو اللہ کریم نے قوت عطا فرمائی اپنی خاص عنایت نال اج اساں انہاں لوگاں دا ذکر کرنا ہے. قرآن مجید فرقان حمید اندر سانو بے شمار واقعات ایسے ملتے ہیں کہ اللہ والے نے دور تو سن بھی لیا، دیکھ بھی لیا. بڑے معروف واقعات نے. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جب کعبہ بنایا تو عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے، اجازت دے میں کہ میں اپنے گھر لگا جاواں. اللہ نے فرمایا کہ میرا گھر بنے، اتھے لوگوں نے حج کرنا ہے، اعتکاف کرنا ہے، طواف کرنا ہے. تو ابراہیم خلیل اللہ اس پتھر پہ کھلو جاؤ تے اعلان کرو وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. اعلان کرو کہ آؤ لوگو اللہ دا گھر بن گیا، آکے دا حج کرو. رب دے نبی ابراہیم علیہ السلام نے بیکھیا کہ میں کعبہ بنائے تے کائنات دے اندر اِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَکَّةَ مُبَارَكٌ وَهُدًى لِلْعَالَمِينَ. اے مکہ شہر تے آباد نہیں اجے ہویا، چھوٹی جی بستی ہے. تے اللہ فرما رہے ساری کائنات دے انساناں نو آواز دیو تے میں مکے دے پتھر تے کھلو کے آواز دیواں تے کنوں سنی جاوے گی، کون سنے گا؟ اللہ نے ارشاد فرمایا سونیا تو آواز تے دینا. بولیے گا سبحان اللہ. تسی آواز تے دیو نا. ہن اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام ایک پتھر تے کھلو گئے. آپ نے اعلان کی فرمایا. اللہ دے نبی ابراہیم نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا لوگو آؤ اللہ دے گھر دا حج کرو، اللہ دا گھر بن گیا کہ دا طواف کرو. گرامی قدر اللہ دے نبی نے پتھر تے کھلو کے آواز دیتی. مفسرین فرما دینے پوری کائنات انساناں ابراہیم دی آواز سن لئی. جڑے ماما دے شکمہ دی اندر نہیں او نبی اللہ دے نبی دی آواز سن لئی. جڑی روح عالم ارواح دی اندر نہیں او نبی ابراہیم دی آواز سن لئی. جدرو نے ایک باری لبیک آکھیا او زندگی ایک باری حج کرے گا. جڑا دو باری جدرو نے لبیک آکھیا او زندگی دو حج کرے گا. جدرو نے جنی بار لبیک آکھیا او زندگی چونے حج کرے گا. نوجوانوں پتہ لگیا جے نبی پکارے امتی عالم ارواح سن لیندا ہے، پھر امتی پکارے تے نبی بھی مدینے سن لیندا.
ابراہیم علیہ السلام نے پکاریا تے روحاں نے سن لیا. ابراہیم دی آواز دا کمال بھی ہے تے رب تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی آواز نو روحاں تک پہنچا دیتا جیڑیاں عالم ارواح کے اندر سن. تو معلوم ہو گیا کہ یہ عام امتی دی سماعت دا اے حال ہے تے نبی دی سماعت دے کیا کہنے. بولیے گا سبحان اللہ. ایک دوسرا واقعہ اللہ نے قرآن مجید چ ہور ارشاد فرمایا. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو ارادہ بنایا گیا کہ انہوں نے اسی معراج کرائیے سیر کرائیے. بعد مفسرین فرماتے ہیں کہ فرشتے دے پر تے بٹھایا گیا تے بعد فرماتے ہیں کہ پتھر تے کھڑیاں کر کے اللہ نے فرمایا آسمان وال ویکھو. ابراہیم علیہ السلام نے اس طرح زمین تے کھلو کے آسمان وال ویکھیا. خالق کائنات نے فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. جنہوں اللہ نے توفیق دیتی ہے وہ بولے سبحان اللہ. ہاتھ چوک کے بولو سبحان اللہ. میں تو انہوں تھوڑے جا مسئلہ سمجھانا ہے. یہ بات میں وضاحت نہ انشاءاللہ عرض کرنی ہے. وقت دکھلت ہے کہ نبی نو اللہ نے قوت سماعت کیسے تاکیتی ہوندی ہے. حالانکہ ایک قوت علیحدہ ذکر کریے تو علیحدہ تقریر ہے وہ بھی کرانگے انشاءاللہ. آج صرف میں سماعت دی نبی دے سنن دی طاقت کتنی ہے یہ میں انشاءاللہ العزیز عرض کرنا ہے. اللہ نے رضا فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. پروردگار نے فرمایا ابراہیم نے پتھر پہ کھلو کے آسمان والے کے آؤ. مفسرین فرماتے ہیں ابراہیم دی نگاہ عرش الہی تک جا رہی. مفسرین نے فرمایا سدرۃ المنتہا تک بھی دیکھ رہے تاکو سرا تک بھی دیکھ رہے. مفسرین فرماتے ہیں اس دن تو بعد ابراہیم علیہ السلام مشرق سے مغرب دی آوازاں سن لیندے نے شمال سے جنوب دی آوازاں سن لیندے نے. سنیے اللہ نے قرآن مجید دے اندر ایک اور نبی دا ذکر فرمایا قالت نملۃ ایھا النمل ادخلوا مساکنکم لا يحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون. اللہ کے نبی سلیمان اپنا قافلہ لے کے جا رہے اپنا لشکر لے کے جا رہے کہ راج ایک کیڑی بولی وہ جڑی کیڑیاں دی سردار تے ملک آئے کہاں لگی کیڑیوں اپنے بلّاں دے اندر چلیے جاؤ اپنے سوراخاں دے اندر چلے جاؤ. کدھر سلیمان تے انہاں دا لشکر تانوں اپنے پیراں دے نیچے نہ روند دے وہم لا یشعرون انہاں نو خبر بھی نہ ہوے. کیڑی سمجھی رب دے نبی نو خبر نہیں پر اللہ دے قرآن نے فرمایا فتبصر ضاحكا من قولها. اللہ دے نبی سلیمان نے 3 میل تو کیڑی دی آواز سن لئی. 3 میل تو رب دے نبی نے کیڑی دی آواز سن لئی. اللہ دے نبی حضرت سلیمان مسکرا پے کہ کیڑی کہندی ہے وہم لا یشعرون. نبی نو خیال آیا اے سمجھ دیے سانو پتہ نہیں چلنا. فرمایا 3 میل تو آواز سن لئی. پھر پہلے سفر کر کے آپ کیڑیاں دے قریب گئے. لکھاں کیڑیاں اسے کیڑی نو پھڑ کے تلی تے رکھے فرمایا تو بھئی بول دی نوجوانوں اسی کیڑی دے اوتے اپنا کان بھی رکھ دئیے سانو کیڑی دی آواز نہیں سنی جاندی. اج بھی سائنس نے اتنی ترقی کر لئی اج بھی کوئی کیڑی دی آواز نو ریکارڈ نہیں کر سکیا. مگر اج تو 4000 سال پہلے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے 3 میل تو کیڑی دی آواز نو سن لیا. پتہ چل گیا ابراہیم دی سما دا حال پتہ لگیا سلیمان دی سما دا حال. اللہ دے نبی موسیٰ جب اللہ دی تجلی ویکھ آئی اللہ نے فرمایا فلما تجلی ربہ للجبل جعلہ دکا
رأيتا اللہ دے نبی موسیٰ کو کلیم اللہ دی تجلی بے گیا سوئی دے نکے دا کروڑ حصہ اللہ دے نبی نے رب دی تجلی ویکھی مگر علماء مفسرین فرما دینے جب موسیٰ اپنے گھرے آئے فرما دینے ترین تے کالی رات دے اندر کالے پہاڑ تے کالی کیڑی ٹر دی اللہ دے نبی موسیٰ نو تریاں میلاں تو اس کیڑی دے ٹرن دی آواز آ جاندی سبحان اللہ جنہوں سمجھ آئیے اور بولے سبحان اللہ پھر بولے آجے ابراہیم علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن سلیمان علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن موسیٰ علیہ السلام دی سماعت دا ذکر بھی قرآن آ گیا مفسرین دے ذریعے میں تھوڑا تھوڑا نال عرض کردہ جاواں اللہ دے نبی یعقوب علیہ السلام سنیے یعقوب علیہ السلام دی سماعت دیکھو انہاں دی طاقت دیکھو انبیاء دی قوتاں ویکھو رب نے کیسی عطا فرمائیاں یوسف بیٹھے نے مصر دے اندر تے یعقوب بیٹھے نے کنان دے اندر تے 40 سال دی جدائی ہے 40 سال دی باپ تے پتر دی جدائی جدو بھائی گئے نا تے جا کے کہنے لگے کہ اسی تو آڈے بلید آئے ہیں تے ابا جی تو آڈے گامے چ رو رو کے نا تے نبینا ہو گئے نے نبینا ہو گئے نے حضرت یوسف نے قمیص بھیجی فرمایا میری قمیص لے جاؤ تے جا کے ابو جی دی نا اکھیاں تے رکھیا جے تے میری قمیص لے جاؤ پڑھا قرآن اللہ دے نبی یوسف جا پاری قمیص لے کے کنان مصر ٹلے ادھر کنان دے اندر حضرت یعقوب علیہ السلام اپنے پوتے پوتریاں دے نال گلاں پہ کر دینے تے فرما دینے انی لاجد ریح یوسف لولا آپ نے فرمایا میرے پوتریو پوتریو اے میری بہو کہ اے نہ آکھو بابا پاگل ہو گیا ہے کہ اج مینوں یوسف دی خوشبو پئی آندی 3 میل دور پتر قمیص لے کے جے آیا نہیں تے یعقوب کی فرما رہے نے انی لاجد ریح یوسف مینوں اج نہ یوسف دی خوشبو پئی ہوندی ہے پوتے پوتریاں کہنے لگے تے بہواں کہنے لگیاں بابے نو تے ہر ویلے یوسف دی پئی رہندی ہے او دے خواب اوندے رہندے نے فرمایا لولا ان تفندون جے اے نہ آکھو کہ بابا دا دماغ کام نہیں کردا تے اونج اج مینوں یوسف دی خوشبو پئی آندی ہے دیکھی جو نبی دیاں کو بتا حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی پڑھا قرآن پہ کاش تسی بول دے تے میں پڑھ ہی دیندا میں نے پتہ کئی بیلی جڑے اے سامنے بیٹھے نے تے چلو ذوق نہ جڑے پیچھے بیٹھے ہونا تو او ماشاءاللہ صلاح کر کے آوندے ہو کہ اج اسی سب ٹل لالن میں تے نہیں بولنا جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ نو تھوڑا جہا سہارا کرو تے ہاتھ چک کے بولو سبحان اللہ جے ہوندی کو معافت تے چلو میں تانوں لنگر دے آسرے دی کو گل سنائی دیندا پر اے جمعہ ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو تے سبحان اللہ بھی بولیا کرو تھوڑا زور لگا کے بولو سبحان اللہ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا نبیکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم آپ نے فرمایا جو کھا کے آیا دسنا جو گھراں چ رکھ کے آیا دسنا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا علم باذن اللہ نہ تواڈے مردے بھی اللہ دے حکم دے نال زندہ کر دینا اللہ دے نبی عیسیٰ قبر تے کھلو دینے کھلو کے فرما دینا قم باذن اللہ اٹھ اللہ دے حکم دے نال اٹھ اللہ دے حکم دے نال اٹھ رب دے نبی عیسیٰ پکار دینے مردہ اٹھ کے بیٹھ جاندے نوجوان اوہ کی رہنے والے قرب و جوار تے آنے والے نبی مردے نو پکار دا مردہ اٹھ کے بیٹھ جاندے پتہ چلے سن دے تے اٹھ دے
تے مردے سنیا تے اٹھیا نا تے جے مردہ سندا ہی نہیں تے اٹھیا کیویں سبحان اللہ عیسیٰ پکارن مردے نو کہ مردہ اٹھ جائے جی یار عیسیٰ کہہ کے اٹھاندے نے اٹھ میرے نبی نے قبر چاونا نا تے سونے دی خوشبو سونگ کے مردے اٹھ کے بیٹھ جانا جدو ماہی نے قبر چاونا ہے مردے اٹھ کے بیٹھے جانا ہے گرامی قدر ہے یوسف نے وے کے لوگ مردے گئے میرے نبی دا حسن وے کے مردے ہی اٹھ کے قبر چ بیٹھ جانا اتھے مر رہے تے اتھے زندے ہو رہے بارہ میں اس پینڈے نہیں پڑھنا اج میں تو انہوں صرف نبی دیاں چند قوتاں خصوصاً قوت سماعت درد کرنی ہے پتہ چل گئے ان تمام واقعاتوں کہ نبی دی قوت عام بندے دی قوت فرق ہوندہ ہے نبی ورگا عام انسان نہیں ہو سکتا اتنے ہوگی نا انبیاء دی طاقت میں تھوڑا جا تو انہوں جبریل امین علیہ السلام دی قوت سماعت سناوا حدیث پاک کے چاندہ کہ جبریل امین علیہ السلام ایک دن اللہ دے عرش دے سائے دے نیچے سجدہ کرنگے اللہ کریم فرمائے گا جبریل اج تو ساں کوئی عجیب گل دیکھئے جڑا اس طرح کر رہے ہو تو جبریل عرض کرے گا یا اللہ میں نو دوزخ وچوں آواز آ رہی ہے کو دوزخ دی تہ وچ پہ پڑھ دا یا حنانو یا منانو یا حنانو یا منانو یا حنانو نبی کریم علیہ السلام نے فرمایا خدا دی توحید تے ایمان رکھن والا آخری دوزخی ہوئے گا جڑا جنت وال بھیجا جائے گا غالباً جبریل امین علیہ السلام جب سجدہ کرن گئے تو عرض کرن گے یا اللہ میں نے دوزخ دیتا ہے جو آواز آ رہی ہے کوئی پڑھ رہا یا حنانو یا منانو ہن دوزخ کتھے وے تے جبریل کتھے وے جبریل بیٹھے سدرۃ المنتہا تے جبریل دی سدرۃ المنتہا تو لے کے دوزخ دا فاصلہ تقریباً کم و بیش 2000 سال دا ہے تے دوزخ دی تہ دے وچ ہن دوزخ دی تہ کنی گہری ہے سنا دے ماں نبی کریم علیہ السلام ایک دن صحابے کے بارے چ بیٹھے تھے اچانک ایک دھماکے دی آواز آئی صحابہ ڈر گئے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے عرض کی تھی کہ یا رسول اللہ یہ دھماکے دی آواز کتوں آئی قول اعظم علی نے فرمایا صاحب آج تو 70 سال پہلے ایک پتھر فرشتے آنے دوزخ وچ سٹیا سی اج 70 سالاں دے بعد او پتھر دوزخ دی تہ وچ جا کے گریا ہے او دی آواز آئی ہے نوجوانوں پتہ چل گیا دوزخ تے پتھر ڈگیا میرے نبی نے زمین تے بیٹھ کے سنیا اے بھی پتہ چل گیا 70 سال دی سفر جنی گہری دوزخ ہے تے جبریل نے دوزخ دی آواز سن لئی سجدہ تے بیٹھ کے پتھر دوزخ دی تہ ڈگ گیا میرے نبی نے مدینے بیٹھ کے آواز سن لئی علماء فرماندے نے جبریل کہندا اس دن تو بعد نہ کدے کملی والے نے مسکراندیاں بھی نہیں ویکھے آؤ پتھر دوزخ دی تہ ڈگ گیا میرے نبی نے سن لیا او میں تانوں تھوڑی جی نبی دی سماعت عرض کراں نوجوانوں جبریل ہوے جڑا میرے نبی دے قدم چم جائے انما خلق لخدمت النبی جبریل ہوے جڑا پیدا محمد دی خدمت لی کیتا گیا ہے تے جے خادم دی قوت حال مخدوم دی قوت کی حال ہوے گا نوجوانوں دوزخ دے وچ پتھر ڈگیا میرے نبی نے سن لیا اگلی گل سنو میرے نبی فرمایا صحابہ کوئی آواز آندی جے عرض کیتی کملی والے کوئی نہیں آئی حضور نے فرمایا دیکھو ذرا غور نال سنو آسمان وچ چر چر دیاں آوازاں پیاں ہوندیاں عرض کیتی کملی والے آسمان چر چر کیوں کر رہا ہے فرمایا آسمان تے ایک چپا بھی جگہ ایسی نہیں ایک گرا جگہ بھی ایسی نہیں جتے فرشتے خدا دی تسبیح نہ پڑھ دیاں خدا حق بن جاؤ چر چر کرے او دے تے فرشتے ہی اتنے نہیں پتہ چلے آسمان تو چر چر دی آواز آوے میرے نبی زمین تے بیٹھ کے سن لیندے ایک دن آواز آئی فرمایا صحابہ کوئی آواز سنی جائے عرض کیتی سونیا سانی سنی میرے آقا فرمایا جا آسمان دی کھڑکی کھلی ہے کہ میں پیا سننا وا نوجوانوں جدو کملی والے معراج کر
کے واپس سے آئے فرمایا بلال نہ بلاؤ. حضرت بلال آئے. نبی کریم نے فرمایا بلال کو تسبیح پڑھنا ہے, کوئی ورد کرنا ہے, کوئی وظیفہ پڑھنا ہے. عرض کی تھی کملی والا کوئی نہیں. فرمایا میں جنت دی سیر کردا سا, مینوں اگے اگے کسے دے ٹرن دی آواز آئی. میں عرض کی تھی اللہ اے کون ہے جڑا میرے بھی اگے پیا ٹری جاندا ہے؟ اللہ فرمایا سونے تیرے اگے اگے ٹرے. سونے ذرا زمین ول ویکھ. فرمایا میں جنت زمین ول ویکھیا. بلال تو مکے دی گلی چ پیا ٹردا سیں, تیری جُتی دی آواز مینوں جنت سنی جا رہی. سنی ماما دے پترو میرے نبی زمین تے بیٹھے نے, آسمان دی سنی جا رہے, آسمان تے گئے بلال دے قدماں دی جُتی دی آواز سنی جا رہے. پتہ چلے اللہ نے محمد نو ایسی طاقت دیتی ہے, اوتھے جا کے اتھوں دیاں سن لیندے نے, ایتھے بیٹھ کے اتھوں دیاں سن لیندے. سبحان اللہ. جنہوں سمجھ آئی بس وہ بولو سبحان اللہ. اتھے بہ کے اتھوں دیا سن لیندے نے, اتھے جا کے اتھے دیا سن لیندے نے. تائیں والا حضرت فرمایا, آپ فرماتے ہیں کہ دور و نزدیک سے سننے والے وہ کان, کان لال کرامت پہ لاکھوں سلام. دور و نزدیک سے سننے والے وہ کان, تیرے میرے کن نزدیک دی سن سکتے نے, دور دی نہیں نہ سن سکتے, پر ایتھے دور و نزدیک سے سننے والے وہ کان. نوجوانوں, سید عالم صلی اللہ علیہ وسلم نے اللہ نے ایسی سماعت عطا کی تھی. اے دیکھو نا, انسان دی اکھ دے سامنے پردہ لٹکا دیئے, دیکھ سکتی بولو ہرگز نہیں. تو یہ انسان دے کان دے سامنے پردہ رکھ دے گی تو سنے گا کہ نہیں؟ سنے گا, سنے گا. اکھ دے سامنے پردہ ہوئے نہیں دیکھ سکتی, کان دے سامنے تسی 10 پردے بھی ڈک دے پھر بھی سن لیندے. تے جے رب دے نبی زمین تے بیٹھ کے آسمان تک ویکھ لیندے نے, تے اکھ نالو کان دی سماعت زیادہ ہوندی ہے. اکھ دے سامنے پردہ ہوئے ویکھ نہیں سکتی, کان دے سامنے پردہ ہوئے وہ سن لیندا ہے. تے جے نبی زمین تے بیٹھ کے آسمان تک ویکھ لیندے نے, وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ, جی اس زمین تے بیٹھ کے تے آسمان ویکھ لیندے نے, تے عرش الہی تک انہاں دی نظر جاندی ہے. تے انہاں دی سنن دی طاقت کتھے تک جاندی ہوے, جنہاں دی نگاہ اتھے تم پہ کم کر دی, انہاں دی سماعت کتھے تک ہوے گی, حالانکہ کام دے اوتے پردے آ جان پھر بھی سن لیندے. گرامی قدر حضرات, میں دن جی بھی پڑھیا کرنا, ہجر ربی میں آہ کہاں بے اثر گئی, ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی, ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی, تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی, تڑپے جو ہم یہاں تو مدینے. ایک باری مل کے نال پڑھیا جو تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی. نوجوان میرے آقا نے فرمایا جدو خاموں تے بیوی رات نو لڑ دینے, کمرے چ بیٹھ کے خاموں تے بیوی جدو لڑ دینے, ہن تسی انج بیٹھے ہو جویں نہیں لڑدے کدے. چلو بہرحال یہ کو منے یا نہ منے بیت دی سارے نال ہی ہے. نبی پاک نے فرمایا جدو خامن تے بیوی رات نو کمرے چ لڑ دینے تے خامد ہوے نیک,
تے ہوئے جنتی تے جنت دی حور جنت وچوں پکار کے نا تے بیوی نو کہندی ہے اے دے نال نہ لڑیا کر، انہیں میرے کو لا جانا ہے، میں انہوں بڑا راضی رکھنا ہے۔ اچھا خاوند تے بیوی پہ لڑ دینے زمین تے کمرے ظاہری طور تے کوئی نہیں دیکھ رہے، حور بیٹھی جنت تے ان جنت کی تھے پہلی زمین تو لے کے پہلے آسمان تک تقریباً 500 سال دا سفر ہے۔ پہلا آسمان پھر 500 سال موٹا ہے، دوسرے اور پہلے آسمان دا درمیانی فاصلہ پھر 500 سال ہے، دوسرا آسمان پھر 500 سال موٹا ہے۔ اس طرح 7 آسمان دی ترتیب ہے، یعنی پہلی زمین تو لے کے پہلے آسمان 7 آسمان تک جنت تک تقریباً 5000 سال دا سفر۔ کتنا؟ سارے بولیے کتنا؟ زمین تو لے کے جنت تک 5000 سال کا سفر ہے۔ خامت بیوی زمین تے پہ لڑ دینے، حور جنت بیٹھی ہے، نالے بیخ بھی رہی نالے سن بھی رہی، تے کہندی ہے نہ لڑیا کر، انہیں میرے کھلے آ جانا، میں نہ بڑا راضی رکھنا ہے۔ میری ملت دیو نوجوانوں جے ایڈی دور بیٹھی جنت دی حور سن سکدی ہے، پھر مدینے بیٹھا رب دا نور بھی سن سکدی ہے تے حضور بھی بولے آجے حضور بھی سن سکدے نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جدو میرا غلام درود پڑھے تے فرشتے او دے نام تے او دے باپ دا نام لے کے میری بارگاہ پہنچ کر دینے یا رسول اللہ فلاں ابن فلاں نے تو ہاڑے تے درود شریف پڑھے ہیں۔ بعض لوگ یہ کہندے نے کہ جی نبی سن سکدے تے پھر فرشتے کیوں پہنچان دے؟ تے میں سوال کروں گا فرشتے سن سکدے نے تے کملی والا نہیں سن سکدا؟ او بولو یار سبحان اللہ۔ اگر فرشتے حضور دے خادم دے غلام ہو کے میرا تہاڈا درود سن سکدے تے کملی والے بھی، پھر تسی سوال کرو گے ایسے صاحب جو حضور سوندے نے تے فرشتیاں دی ڈیوٹی کیوں لگائی؟ بھائی اللہ نو نہیں پتہ نیکیاں کون کر رہے ہیں تے گناہ کون کر رہے ہیں؟ پتہ نا؟ پھر آ جڑے موڑیاں تے فرشتے بٹھائے نے کہ لکھ کے لے آیا جے، یہ کیوں رکھے نے؟ پتہ لگیا بادشاہ جڑے ہوندے نا انہاں نوکر رکھے ہوندے نے کام کرنے واسطے، سن دے تے آپ بھی نے پر حضور نے نوکر رکھے نا۔ تے فرشتے جا کے عرض کردے نے کملی والے فلاں ابن فلاں نے تہاڈے تے درود و سلام پڑھے۔ اور یاد رکھیے گا اے ہن اسی بیٹھے ہیں تے درود شریف پڑھ رہے ہیں نا، جنی باری حضور دا نام آ رہے انی مرتبہ سی منہ چ درود شریف پڑھنے ہیں نا لبا دے اندر۔ جدو امتی نبی پاک تے درود پڑھدا ہے تے جیڑی مجلس دے اندر بار بار درود شریف پڑھیا جاوے، دوسرا درود شریف پڑھن تو پہلے پہلا درود شریف نبی پاک دی بارگاہ وچ پہنچا دیتا جاندا ہے۔ دوسری بار پڑھن تو پہلے پہلا درود میرے نبی دی بارگاہ وچ پہنچا دیتا جاندا ہے۔ پہنچان والے دی سپیڈ ویکھ تے سنن والے دی سپیڈ ویکھ۔ گرامی قدر حضرات، میرے کریم آقا علیہ السلام دی سماعت، میرے نبی دی سنت دی طاقت دیکھیے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم حضرت ابو ایوب انصاری دے نال یہودیاں دے قبرستان کو گزرے تے سرکار نے فرمایا ابو ایوب انصاری جی یا رسول اللہ، فرمایا یہودیاں نو قبر چ عذاب پیا ہوندا ہے تے انہاں دے چیخن دی آواز میں محمد پیا سنن۔ حضور دے ایک صحابی نے حضرت نعیم بن عبداللہ انہاں کھانسی کی تھی، حضور جنت چ سنی نہیں؟ تسی بول دے سبحان اللہ، کنوں سناواں بھائی؟ بلال دی جتیاں دی آواز سنی، حضرت نعیم بن عبداللہ دی کھانسی دی آواز جنت چ سنی۔ حضور فرماتے ہیں میں جنت دے کولوں گزریا تے قرآن پڑھن دی آواز آئی تے مینوں خیال آیا جنت تے قرآن نہیں نہ ہے، ایتھے تو کوئی نیکی نہیں نا، ایتھے نیکیاں دی جزا دی جگہ ہے، ایتھے نیکیاں دے انعام دی جگہ ہے۔ جنت چ نماز کوئی نہیں، روزہ کوئی نہیں، حج کوئی نہیں، زکات کوئی نہیں، عمل صالح کوئی نہیں، نہ تلاوت قرآن ہے، اوتھے عمل تے نہیں نا، اوتھے عملاں دی جزا دی جگہ ہے۔ حضور فرماتے ہیں مینوں خیال آیا یہ قرآن کون پہ پڑھ دے؟ تے حضور فرماتے ہیں او حارثہ بن نعمان، او میرے صحابی یہ قرآن پہ پڑھ دے سن تے مینوں اوتھے آواز غلام کھانسی کرے تے آواز ٹر جاندی،
غلام دے جتیاں دی آواز ٹوٹ جاندی، غلام قرآن پڑھے میرے نبی نو آواز پہنچ جاندی۔ سنیے ایک دن نبی کریم تہجد دی نماز دا وضو فرما رہے، میری اور تہاڈی روحانی اماں حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دے حجرے وچ میرے نبی قیام پذیر حضور تہجد دی نماز دا وضو کرنے واسطے غسل خانے وچ تشریف لے کے گئے۔ اچانک نبی کریم فرماتے نے لبیک لبیک لبیک، تین باری لبیک فرما کے حضور تین باری فرماتے نے نصرتا نصرتا نصرتا، تیری مدد کیتی گئی، تیری مدد کیتی گئی، میں آیا تیری مدد نو۔ جدو سرکار وضو فرما کے باہر تشریف لے آئے تو ام المومنین حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا عرض کی تھی، یا رسول اللہ آواز بھی کسی نے دیتی، جواب کنوں دے رہے سو؟ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آج میرے غلامات قبیلے ہوتے مکہ المکرمہ دے قریب کافرہ رات و رات میرے غلامات دے حملہ کر دیتے ہیں، انہاں دے بچیاں نو قتل کر دیتا ہے، بزرگاں نو قتل کر دیتا ہے۔ انہاں ظالمہ اتنا ظلم کیتا کہ جڑا کعبے تے حرم دے اندر چلا گیا انہاں بھی نہیں چھوڑیا، حالانکہ حرم دے اندر شکار تھے، اتھی جنگ کرنا مانا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کافروں نے حملہ کیتا ہے، میرا ایک غلام جدا نام ہے عمر بن سالم خزائی، وہ خزا قبیلے دار، انہیں اتھے بہ کے مدینے ملمو کر لے آئے کہ میں نو باجہ مار کے پہ آیا خدا سناواں کی میں درداں دی کہانی اپنے ہاتھ کھڑے کر لو، تسی بھی سنا لو، جدہ ایمان نبی کریم سن دینے اپنے ہوکے ہارے ہاں زندگی دے تو کھچولی جے رکھے، آؤ نبی کریم سنا لئیے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ گونج پا دیو سناواں میں درداں دی کہانی، ان میں نے تجھے پڑھنا سناواں۔ سارے دی سنن والے آؤ تیرے غلام پہ پکار دینی، کملی والے توجہ کرے آجے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ۔ نبی کریم نے فرمایا میرا غلام پہ پکار جائے، میں اپنے غلام نو جواب پہ دینا، نوجوانوں پتہ چلیا غلام کدھر بھی پکارے، جدو بھی پکارے، کتھے بھی پکارے، جیڑا بھی پکارے، میرا نبی اپنے غلامہ دیا فریاداں سن دائے۔ ایک دن نبی کریم دے چچا عباس آئے، عرض کی تھی کملی والے میں بچپن چ ویکھیا سی تسی پگوڑے چ کدے ہسدے کدے روندے سو۔ نبی کریم نے فرمایا چچا جی میری دائی حلیمہ نے میرا بازو ذرا پگوڑے دے نال بندھ دتا تے درد ہویا میں روندا سا، چن ہسدا سی میرے نال کھیڑدا سی میں بھی ہسدا سا۔ حضرت عباس بڑے حیران ہوئے، عرض کی تھی کملی والے چن نال کھیڑدا رہے ہیں، میرے نبی فرمایا چاچا جی بڑے حیران ہوئے ہو، عرض کی تھی سونیا گلی بڑی حیرانگی والی ہے۔ فرمایا چاچا جی جی آنکھوں کہ تو حیرانگی والی سنا دے وہاں، عرض کی تھی سونیا سنا دے۔ فرمایا تے چن نال کھیڑن دی گل ہے، فرمایا چاچا جی اجے میں اپنی ماں دے شکم دے اندر سا تے چن رب دے عرش دے سائے تھلے جدوں سجدہ کر کے اللہ دیاں تسبیحاں پڑھدا سی، او دی تسبیح دی آواز میں اپنی ماں دے شکم وچ سندا رہیا۔
آئی سمجھتے بولے آجے پھر سبحان اللہ. فرمایا چند جدو تسبیح پڑھ دا سی نا حضور دے چچا جی حیران ہوئے. حضور فرمایا چچا جی اگلی گل سناواں. جی سونیا. نبی پاک نے فرمایا جدو لوہے محفوظ ہوتے لوگاں دی تقدیراں لکھیاں جا رہی ہیں سن نا تے قلم دے ٹرن دی آواز میں اپنی ماں دے شکم چ سندا رہا. تے معروف ہے نا حضور نے فرمایا میں بچپن تو پتھر نو جاننا جڑا بچپن تو میں ویکھدا رہا میں مکے دی گلی چ گزردا سا تے مینوں کہندا سی السلام علیکم یا رسول اللہ. پتھر نو بچپن تو فرمایا میں جاننا میں جدوں بھی گزریا انہوں نے مینوں سلام آکھیا ہے. پتھراں دی سن لیندے جانوراں دی سن لیندے. فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السلام علیکم یا رسول اللہ. مولا علی فرماندے نے سرکار نے مکے دے پہاڑیاں چ گزریا تے جڑے درخت کول گزریے پہاڑ تے پتھر کول گزریے آواز آئی السلام علیکم یا رسول اللہ. سن دین نا کو پکارے تھے صحیح. اللہ نے نبیوں نے ایسی قوت سماعت عطا کی تھی. نوجوانوں نبی کریم علیہ السلام نے جس دن مکہ نو فتح فرمایا نا تے حضرت بلال نے فرمایا چل کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ. تے کافر ویکھ رہے او تے تین کافر کھڑے. ایک بول کے کہندا چنگا ہی ہو گیا میرا ابا مر گیا. انہیں اج دا دن تے نہیں نہ ویکھیا کہ کالے رنگ دے حبشی غلام کعبے دی چھتاں تے چڑھ گئے. ایک بول کے کہنے لگا جی میں رب دی مرضی پھر کی کری. ابو سفیان بھی قریب کھڑا سی اج کلمہ نہیں سی پڑھیا. تے کافر کہنے لگے تو بھی کچھ بول. کہنے لگا میں نہیں بولنا. پوچھو دینے کیوں. تے ابو سفیان اج کلمہ نہیں پڑھیا مگر کہنے لگے جے محمد نے ایتھے آ کے تے انہاں پتھراں تو پوچھ لینا کہ اسی کیڑیاں گلاں پہ کردے ساں تے تے پتھراں ساریاں سنا دینیاں تے میں نہیں بولنا. اجے کلمہ نہیں پڑھیا مگر عقیدہ تے ایمان کیسا ہوئے میرے نبی دی ذات ہوتے. کہنے لگے جی نہ پتھراں نو آ کے نہ پوچھ لینا کہ بندے کی گلاں پہ کردے سن تے پتھراں دس دینا ہے. اے اجے کلمہ نہ پڑھن دی کیفیت ہے تے صحابہ دی کیفیت پتہ کسی میں کتاب وچ پڑھیا ہے اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے کناں چ گل کردے سن کدھر حضور نو خبر نہ ہو جاوے. اپنے گھراں چ بیٹھ کے بیویاں دے بھی کناں چ گل کردے حیا دی وجہ تو کدھر سرکار نو نہ سنی جاوے. انہوں نے پتا سے میرے آقا سن دینے دور تے نزدیک تو ایک جیسا سن دینے. نبی کریم ٹوڑے ٹوڑے قریب آئے تھے. حضور نے پہلے نے فرمایا ہاں بھئی کی گلنا پہ کر دے سو. کہنے لگا جی کچھ نہیں. حضور فرمایا میں دساں. حضور نے فرمایا تو انجا کیا سی. کہنے لگا جی تو اس طرح کیا. کہنے جی. تیسرے نے فرمایا تو اس طرح کیا. کہنے لگا ابو سفیان والا جے میرے نبی ویکھیا یہ بولے نہیں. وہ اگو کہنے لگا جی میں کچھ نہیں آکھیا. مسکرا کے حضور فرما دے مینوں پتہ ہے تساں کچھ نہیں آکھیا تیری سماعت تو صدقے جاواں. اولاد والی قریب آ کے فرمایا مینوں پتہ تو کچھ نہیں آکھیا. ایک کافر ول ویکھ کے کہن لگے تو کی آکھیا ہے. وہ اجے دسن لگا فرمایا ٹھہر جا جیڑی تیرے من وچ او میرے کن وچ جیڑی تیرے من وچ او میرے کن وچ اس بات پہ پڑھنا جس پاسے ٹر جائے سرکار نظر رکھ دے جس پاسے ٹر جائے سرکار نظر رکھ دے. بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے. بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے. گرامی قدر یہ نہ سمجھے کوئی کہ ہورے دنیا تے سن تے سن دے تے قبر چ نہیں سن دے. یہ تے بخاری شریف دی حدیث پاک ہے نا کہ نبی پاک نے فرمایا کہ جدو تسی مردے نو دفن کر کے ٹوڑ دے ہو پھر وہ تہاڈی جوتیاں دی آواز سن دے. اچھا عام مردے نو کسے زندہ بندے نو بندہ قبر چ دفن کر دے تے انہوں باہر جوتی تے ٹوڑ کے وکھائیے تے انہوں بعد قبر چ نکال کے پوچھئے ہاں بھائی تین جوتی دی آواز آئی تو کہندا نہیں. اتنے من مٹی دے نیچے آواز تے جوتی دی نہیں نہ دی. پر نبی کریم نے فرمایا مردہ جنہوں دفن کر دیں دیو نا
دی قوت سماعت دفن ہون تو بعد اتنی تیز ہو جاندی ہے کہ تواڈیاں جتیاں دی آواز قبر تو سندا ہے۔ اچھا جے دفن ہون تو بعد قبر دے وچ عام مردے دی قوت سماعت دا حال ہو جاندا ہے تے نبی دے کیا کہنے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔ اللہ فرماندا ہے جو جو وقت گزردا جاوے گا سونیا سی تیریاں شاناں بدھاندے جاواں گے۔ نبی کریم علیہ السلام دے غلام جدو نبی پاک دا وصال ہویا نا، سرکار دے وصال پاک دے بعد 3 دن اجے گزرے، صحابہ مسجد نبی چ بیٹھ کے حضور دیاں یاداں چ پھر روندے۔ اچانک ایک نوجوان آیا تو مسجد نبی دے دروازے چ کھلو کے نہ کوئی اجنبی ہے تو پکار کے کہنے لگا السلام علیکہ یا محمد۔ امام جلال الدین سیوطی نے نقل فرما کے انہیں جدو ابا سلام کیا نا حضور دا نام لے کے صحابہ مڑ کے دروازے بل ویکھیا کون ہے جڑا ساڈے غم تازے کرن آ گیا، کون ہے؟ صحابہ کبار نے مڑ کے ویکھیا کون ہے جڑا ساڈے غم تازے کرن آ گیا ہے۔ مولا علی نبی پاک دے منبر نہ ٹیک لگا کے بیٹھے، آواز دے کے انہوں قریب بلایا، فرمایا کون ہے کدھر آیا ہے؟ کہنے لگا تیرا نام محمد ہے۔ فرمایا میں تے تے بوے دا غلام ہوں۔ کہنے لگا جلدی کرو مینوں کو محمد نال ملا دیو، میں محمد کول ملنے آیا، میں سن کے آیا ماں اللہ او دے گناہ معاف کردا جڑا محمد کول معافی منگ لائے، میں محمد بوے تے رب کول معافی لین آیا۔ مولا علی دیاں چیخاں نکل گئیاں، رو کے فرمان لگے نہ بولیا کنوں ملن آیا ہے، اج 3 دن گزرے نہیں اسی اس یار دی دید نو ترس گئے۔ قبر انور والی اشارہ کر کے فرمان لگے نبی کریم پردہ کر گئے، اسی آپ ترس گئے یار دی دید کرن واسطے۔ آر پہ کھڑی فرما دینا ہے تو بیلی سب جگہ بیلی انویلی بیلی سجنا باج محمد بخشاؤ اس کی پئی حویلی۔ نوجوانوں مولا علی رون لگتے، سارے صحابہ چیخا مار کے رو رہے۔ وہ نوجوان ٹریا ٹریا نبی کریم دی قبر کو لے آیا، انہیں آ کے قبر میں کلمہ مارے کہنے لگا اٹھ سنیا میں تے بڑی دوروں آیا، میں تے سن کے آیا اللہ دے گناہ کریے تیرے بویاں معافی مل جاندی ہے۔ کملی بالیا بھی چھوڑے دے گیا، دس کتھے جا کے رب راضی کرا، سنیا میں اپنے رب کو معافی لے دے، اس درد دے نال رویا۔ صحابہ چیخا مار کے روئی جا رہے، کدے نبی پاک دی زندگی چاہتا نبی رون نہ دیں، نوجوان صحابہ نبی دا بھی چھوڑا یاد آیا، یہ لگیاں والے چپ نہیں کر دے، دئیے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے، ان جائیے کیڑے پاسے۔ وہ نوجوان نبی پاک دی قبر سے لیٹ کے روئی جا رہا، کہندا سنیا دس کتھے جا کے رب راضی کراں، سن کے آیا رب تیرے کولوں راضی ہوندا، اس درد دے نال رویا۔ حدیث پاک جب ہے اچانک میرے نبی پاک دی قبر مبارک ہل گئی کہ قبر سے آواز آئی روحانا جا معافی لے دیتی، یا رب تو معافی لے دیتی۔ پتہ چلے آج اج بھی کو قبر انور تے جا کے میرے نبی نو پکارے تے سرکار اوتھے بھی سن دینے تے سرکار ایتھے بھی سن دینے کو پکارے تے صحیح۔ غوث پاک فرمان دینے مصر دے ایک ولی حضرت شیخ احمد رفائی رحمت اللہ علیہ سرکار دی قبر انور تے آئے تے کہنے لگے دوترا نانے نو ملن آیا ہے تے نانا جی میں اپنے نانے دا ہاتھ چومن آیا،
غوث پاک فرماتے ہیں اس ویلے میں بھی حضور دی قبر انور تے موجود سا تے میں ویکھیا کہ نبی پاک دے مزار اقدس چو حضور دا ید اللہ والا ہاتھ باہر نکلیا تے ایک شیخ احمد رفائی دے صدقے ہزاراں لوگاں نے سرکار دے ہاتھ مبارک دی زیارت کر لی سی اج بھی جا کے پکارے میرے نبی اج بھی غلامہ دی سن دے نے اللہ نے اپنے محبوب نے ایسی قوت سماعت عطا فرمائی کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انی ارا ما لا ترون و اسمع ما لا تسمعون. حضور نے فرمایا جو تسی نہیں ویکھ دے میں وہ ویکھنا، جو تسی نہیں سن دے میں وہ بھی سننا. کیونکہ اللہ نے اپنے محبوب نے قوت سماعت ایسی عطا فرمائی. اللہ تعالیٰ سانو حضور دی عظمت سمجھ کے اپنے محبوب دے نال مزید محبت پیار تے عشق دی توفیق عطا فرمائے. آمین.